السلام علیکم جی تمام ٹک ٹاک دے فرینڈز نوں۔ اناؤنسر زوار دانش دانی دی طرفوں محبتاں بھرا سلام۔ اچھا، اج دی ویڈیو اس رشتے دے متعلق اپلوڈ کروں گا۔ دنیاوی جتنے وی رشتے نیں، تہاڈیاں سنگتاں، باقی جتنے وی تہاڈے رشتے نیں نا، سارے رشتے تہاڈے نال کسے نہ کسے غرض نال جڑے ہوئے نیں۔ واحد رشتہ ہے جیہدا اج میں ذکر کرن لگا، جن تہاڈی ذات نال کوئی غرض نہیں، بغیر غرض توں تہاڈے نال اس ہستی دا او پیار ہے، او پیار ہے کہ انتہا ہی کوئی نہیں۔ دوہڑا پڑھساں تہانوں آپے معلوم ہو ویسی او میں کس ہستی دا ذکر پیا کرینا کہ اولاد نوں لوڈ کریندیاں ہن، بھاویں چکیاں پیہون ماواں۔ شامی پتر انمول نہ گھر اپڑن، ساری رات تلیون ماواں۔ اور اللہ پاک لطیف ناراض ہوندا اے، جے ناراض کریون ماواں۔ اوئے ماواں مرن تے لوڈ ہی مر ویندن، شالا ہر دیاں جیون ماواں۔